میزبان جناب مرید سلطان ناکر شاہ۔ ایہہ پاکستان رینجر کینٹر انقلاب پاکستان، آئی بی، نیک محمد جاوید۔ اوہو، مقدر جی۔ جی، محمد۔ ہاں، سالم علی خان۔ جی، حاجی ملک اللہ داد خان ٹوانہ صاحب، رئیس صاحب، کھکھڑی مولا، ضلع خوشاب۔ گھوڑا ملک روز آئے جی۔ شاباش ٹوانہ، شاباش۔ جی، جی۔ چار جی، چار کلیئر، چار جی۔ لو جی، چار کامیاب سوار فیر سرے تے آ جی۔ او بھائی، مرنڈے والا سائیڈ تے آ جاؤ، بڑا ہویا کوئی ٹائم ہے مرنڈا کھاون دا۔ سدھی جی بات ہے کہ ترے سوار اگے آئے نیں تے ترے ہی پوزیشن ہے، اول، دوم، سوم نیں۔ بڑی گل ہے جی۔ پہلے سوار محمدی حیدری سلطانیہ شاہین کلان، مہر جاوید اقبال برالا، ڈھینگا والا، فیصل آباد۔ دوسرے سوار حاجی ملک اللہ داد خان ٹوانہ، مہر فیصل عباس کملانہ۔ بڑی گل ہے، سنگل جی شاہین، مہر جاوید اقبال برالا، ڈھینگا والا، فیصل آباد، استاد عالمگیر پہ لالا بہہ جا۔ ہائے ہائے، واہ استاد علی خان، واہ، تیرے سٹائل، تیریاں لچکاں۔ جیویں جیویں شام پئی ہوندی، کھلیا خان کھلدا پیا ہے۔ سوار ہے جی، مہر جاوید اقبال برال۔ جی، حاجی ملک اللہ داد خان ٹوانہ صاحب، رئیس صاحب، کھکھڑی مولا، ضلع خوشاب۔ شکریہ چوہدری محمد عرفان صاحب، رئیس صاحب ملوانہ۔ مہر جاوید اقبال برال دی کامیابی تے 200 روپے انعام۔ واہ، شیخ ملک محمد حسن مامان صاحب، کیا بات۔ اچھا، ٹھیک ہے، فریش موڈ ہے جی۔ واہ جی واہ، دیگر نال فریش ہو گئے آئٹاں، عباس رنگو صاحب۔ جی، حاجی ملک اللہ داد خان ٹوانہ صاحب آئے جی۔ جی، ایہہ ٹوانہ جی، ہائے، ہائے، چاچو، ایہہ تے خیر ہے۔ تو بعد کوئی پوزیشن کلیئر ہوسی۔ آئے جی، مہر فیصل عباس کملانہ۔ شاباش کملانہ، شاباش۔ اول پوزیشن شاہین کلان، مہر جاوید اقبال برال۔ بہت بہت مبارکاں جی، ملک نجیب اللہ خان بھٹر صاحب۔ ہاں۔ بہت معذرت، بہت معذرت، ہلو جی۔ او ڈھولی ہے، ڈھولی ہے، ڈھولی۔ دو چار سے اعلان کرا رہے ہیں، مولویاں واسطے ٹرک بک کیتا ہے، مہربانی کرو ڈرائیور رابطہ کرو جی۔ مہر جاوید خان برال صاحب، بہت بہت مبارک۔ جی جی، پاکستان زندہ باد۔ او شیرنی چھٹ گئی۔ یس، کسے سیف دی چابی وصول کرو، عدنان۔ جناب چوہدری نوازش علی گوندل صاحب، مہربانی سر، شکریہ جناب۔ ایکس ناظم صاحب، نوازش علی حسن گوندل، چوہدری محمد نواز خان گوندل صاحب دے نور چشم۔ تے کہ ڈیش دے نزدیک تشریف لیان اور سنگاں لاون والے سواراں دی حوصلہ افزائی فرمان۔ زوردار تالیاں جی۔ جناب راشد کمال صاحب، ڈائریکٹر جنرل سپورٹس پنجاب لاہور۔ یہ پہلے سیکشن دی، بڑی خوش قسمتی دی بات ہے۔ الحاج راجہ نذیر پہلوان، نیز آباد کلب آف ڈومیلی جہلم، جنہاں دی سرپرستی جناب حافظ محمد الیاس صاحب، ڈی سی او منڈی بہاؤالدین، انہاں نے خود کیتی۔ اور میاں امجد اکرم گجر، چک نمبر 3، ضلع منڈی بہاؤالدین، انہاں دے مہمان سوار جناب راجہ تہاور زمان کیانی صاحب of Domeli Jhelum, team of four, third position. چارے سوار تشریف لیاؤ، راجہ اللہ دتہ خان، چوہدری لیاقت علی، مہر نور محمد لک، مہر نور الحق جپا، جشن منڈی بہاؤالدین جدوں پہلے جی تھرڈ پوزیشن۔ زندہ باد میاں امجد اکرم صاحب، زندہ باد۔ حافظ محمد الیاس صاحب، تھرڈ پرائز، جناب دی ذاتی ٹیم جی، ڈی سی او صاحب، جناب دی ذاتی ٹیم، میاں امجد اکرم گجر صاحب دے مہمان، راجہ تہاور زمان کیانی صاحب دے کلب دی ٹیم جی۔ سیکشن تھرڈ، چار خوبصورت ٹرافیز اور نقد کیش۔ مبلک 5000 روپیہ نقد۔ اے لو جی، اے لو، ادھر ویکھو، چلو۔ اے لو، شاباش۔ بابا، ادھر ساڈے پچھے۔ بن گئی جی۔ ایہہ صاحب ہو گئی جی۔ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب دیاں دوویں ساتھی ٹیماں، جج نیزہ بازی حوصلہ افزائی واسطے زوردار تالیاں جی۔ بہت سارا نقد انعام اور خوبصورت ٹرافیز۔ عامر حکیم خان فرما رہے ہیں کہ ایڈمنسٹریٹر ٹی ایم اے منڈی بہاؤالدین کہ کلا کلا سوار آوے تاکہ پریشانی نہ ہووے، اپنی شیلڈ وی وصول کریں، سووینئر وی اور نقد انعام۔ حاجی ملک عامر اقبال خان بندیال ٹیم کیپٹن، بسم اللہ جی۔ بھائی زوردار تالیاں جی۔ حاجی ملک عامر اقبال خان بندیال، 10,000 روپیہ نقد۔ جی۔ عامر۔ سامنے آ۔ چیئرمین صاحب۔ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب۔ چیئرمین صاحب۔ چوہدری محمد نواز گوندل صاحب۔ شکریہ جی، شاہین کلب دے اولڈ سوار۔ چیئرمین صاحب سامنے۔ شکریہ۔ مہربانی آپ۔ اچھا، ایہہ وی نال ہوندا۔ دوسرے سوار مہر محمد جاوید برال آف ٹھینگا والا، ضلع فیصل آباد، سنگل دے وی ونر۔ بھائی زوردار تالیاں جی۔ چوہدری محمد نواز گوندل صاحب آف بڑیات جی، اولڈ سٹوڈنٹ۔ حاجی ملک عامر اقبال بندیال صاحب، بہت اچھا سووینئر جی۔ تیسرے سوار مہر ذوالفقار خان برال صاحب تشریف لیاؤ جی۔ بھائی نال نال تالیاں ہونیاں چاہیدیاں جی، زندہ باد۔ پچھے ہو اکدم۔ مہر ذوالفقار خان برال، حاجی ملک عامر اقبال بندیال صاحب دے سیکشنی۔ خوبصورت سووینئر جناب راشد کمال صاحب، ڈائریکٹر جنرل سپورٹس پنجاب لاہور، عامر عقیق خان، ایڈمنسٹریٹر ٹی ایم اے منڈی بہاؤالدین، حافظ محمد الیاس صاحب، ڈی سی او منڈی بہاؤالدین جی۔ چوتھے سوار مہر مظہر اقبال برال آف ٹھینگا والا فیصل آباد، زوردار تالیاں جی۔ محمدی حیدری حسینیہ شاہ دولت بخاری کلب آف پاکستان، جناب چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب، رئیسہ موجیاں والا، ضلع منڈی بہاؤالدین، ایہہ وی انہاں دی ذاتی ٹیم۔ پہلے تشریف لیان گے حاجی ملک اللہ داد ٹوانہ صاحب آف اکھلی۔ حکم ملے، کلے کلے۔ فور، بہت ہی خوبصورت سووینئر، نقد کیش، 20,000 روپیہ نقد، خوبصورت سووینئر۔ زندہ باد۔ عامر عقیق خان، ایڈمنسٹریٹر ٹی ایم اے منڈی بہاؤالدین، حافظ محمد الیاس صاحب، ڈی سی او منڈی بہاؤالدین، جناب راشد کمال صاحب، ڈائریکٹر جنرل سپورٹس پنجاب۔ Thank you G, thank you. سواراں دی بہت اچھی حوصلہ افزائی۔ دوسرے دی میں دعوت دیواں گا حاجی ملک محمد خان ٹوانہ صاحب، رئیسہ فکلی ملاں، ضلع خوشاب، تالیاں جی۔ حاجی ملک محمد خان ٹوانہ، رئیسہ فکلی ملاں، ضلع خوشاب، خوبصورت سووینئر۔ کیا بات ہے جی۔ مہماناں دے نال یادگار تصویر۔ چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب دی ذاتی ٹیم۔ سامنے دیکھیو۔ سامنے، سامنے۔ تیسرے سوار، بزرگ سوار حاجی ملک محمد یعقوب خان ٹوانہ آف اکھلی ملاں، ضلع خوشاب۔ بزرگاں دی حوصلہ افزائی واسطے تالیاں جی۔ حاجی ملک محمد یعقوب ٹوانہ آف اکھلی ملاں خوشاب۔ Old rider. چاچا جی، ایتھے آؤ۔ زندہ باد۔ چوتھے شاہ سوار، جیہڑے کہ کسے تعارف دے محتاج نہیں، پنجاب پاکستان دے بیسٹ رائیڈر تشریف لیان گے جناب ملک عبید اللہ اعوان آف روڈا تھل، ضلع خوشاب، تالیاں جی۔ بہت خوب، بہت ہی خوبصورت سووینئر۔ آہو، گھوڑے کلوز اپ پانا نا۔ بہت شکریہ۔ حوصلہ افزائی پروان، سنگل نیزہ بازی جی۔ دار علی خٹک صاحب۔ ڈی پی او منڈی بہاؤالدین جی، سنگل نیزہ باز۔ جی ٹھیک ہے جی۔ سواراں دی بڑی محنت۔